اور رمضان المبارک او عظیم راتاں او عظیم مقام جس دے اندر فرضاں دا ثواب بڑھا دیتا جاندا ہے، نوافل دا ثواب فرضاں تکر سارے ثوابات بڑھا دیتے جاندے ہیں۔ او عظیم لمحات اور عظیم گھڑیاں دعا گو ہاں کہ اللہ کریم سانو سارے عظیم لمحات اور عظیم گھڑیاں رمضان المبارک دیاں بابرکت گھڑیاں اللہ اس تک سانو زندگی عطا فرمائے کہ اسی اس عظیم لمحات دے اندر اللہ تے اللہ دے رسول دا ذکر کر سکیے۔ معراج ایسا عظیم معجزہ ہے کہ حضور تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم نو اللہ نے عطا فرمایا۔ سارے نبی آئے وقتاً فوقتاً اللہ کریم نے معجزات عطا فرمائے، کسی نبی نو ایک معجزہ، کسی نبی نو 2 معجزے، کسی نبی نو 3 معجزے، لیکن سنیو میرے تیرے مصطفیٰ دی واری آئی اللہ نے ایک معجزہ نہیں عطا فرمایا، اللہ نے 2 معجزے نہیں عطا فرمائے، اللہ نے میرے تیرے مصطفیٰ نو سراپائی معجزہ بنا کے بے چھڑے آئے۔ اور معراج حضور تاجدار کائنات نو معراج کروانا، اپنا دیدار عطا کرنا اور اس عظیم رات اللہ دے حضور مصطفیٰ دا پیش ہونا، اس دے حوالے دے نال میں کچھ چند ملفوظات آپ احباب دے سامنے رکھاں گا۔ اللہ کریم نے اپنے مصطفیٰ نو معراج کروائی۔ حضور تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم جس وقت معراج دا مقام اور معراج دا ویلا آیا نا، حضور تاجدار کائنات اس عظیم لمحات دے اندر پریشان سن، غمگین سن۔ حضور دے چاچے دا وصال ہویا، حضرت اماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال ہویا۔ انہاں دونوں ہستیاں دے نال حضور نو بڑا پیار سی، بڑی محبت سی۔ جس وقت دونوں ہستیاں دا وصال ہویا تے حضور غمگین ہوئے، پریشان ہوئے۔ رب کائنات نے فرمایا جبریل رب جلیل حکم ہوئے، آکھیا یار پریشان ہے، جان اج جا کے یار نو لے کے آ، اج یار دیاں ساریاں پریشانیاں دور عطا کر چھڑاں گے۔ اس مقام دے اندر اللہ کریم نے اپنے حضور تاجدار کائنات نو مقام اور رتبہ اور شانت اگے بڑیاں عطا فرمائیاں، لیکن رب کائنات نے دسنا چاہیا کہ جنہوں کوہ طور تے بلا کے ہم کلام دا شرف عطا کراں، او کلیم اللہ ہوندا وے، جنہوں عرش معلیٰ تے بلا کے اپنا دیدار عطا کرو حبیب اللہ ہوندا ہے۔ اللہ کریم نے اور قرآن دی نص وارد ہو گئی، قرآن اس عظیم باب نو بیان فرما رہی ہے۔ آج لوگ کہتے ہیں عقل میں بات نہیں آتی، حضور تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم، حضور پہلے آسمان، دوسرا آسمان، تیسرا آسمان، اللہ کریم دا قرآن اعلان فرما رہی ہے سبحان اللذی یسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصی۔ اللہ دا قرآن اعلان فرما رہی ہے پاک او ذات، مولا تیری پاکی نو تے ہر کوئی منن والا ہے، لیکن رب کائنات ایتھے اللہ اپنی صفت نو بیان فرما کے دس رہی ہے پاک او ذات جس نے رات دے تھوڑے جے سے اپنے خاص بندے نو سیر کروائی ہے، خاص بندے نو سیر کروائی۔ حضرات لیلن رات حصے دے اندر اتھے کوئی بندہ اعتراض کر سکتا ہے ذرا جی سیر تے ہوندی ہے دن دے ٹائم، اللہ رات دے مقام دے اندر سیر فرما رہی ہے، اپنے حبیب نو بلا رہی ہے۔ میرے مصطفیٰ تاجدار کائنات حضور امام الانبیاء مدینے دے تاجدار نے فرمایا اللہ نے منو اتنی نورانیت عطا فرمائیے، اتنی بصارت عطا فرمائیے، حضور تاجدار کائنات بیٹھے فرشاں تے ہوندے نے عرشاں دیاں خبراں بھی عطا فرما چھڑ دے نے۔ اللہ کریم نے اپنے حبیب نو سیر کروائی۔ حضرات مقام آ گیا، ویل آ گیا، جمعۃ المبارک نو جتھوں میں آغاز کیتا سی اور جتھے میں اپنے خطاب نو چھوڑیا اتھوں آغاز کرن لگا۔ حضور تاجدار کائنات امام الانبیاء مدینے دے تاجدار حضرت ام ہانی دے گھر جلوہ فروز نے، اور اس تو پہلے حضور تاجدار کائنات نو معراج کروان دی وجہ کی ہے حضرت ام عائشہ صدیقہ اس حدیث دیاں راوی نے، آپ میرے مصطفیٰ تاجدار کائنات دی بارگاہ دے اندر حاضر ہوئیاں اور عرض کی تھی سونا میں یہ منظر ویکھنی ہے کہ جس چیز ہی آپ خواہش کر دیو اللہ اس خواہش نو قبول بھی فرماندہ ہے اور پورا بھی عطا فرما چھڑدا ہے۔ میرے حضور تاجدار کائنات مصطفیٰ امام الانبیاء مدینے دے تاجدار نے فرمایا عائشہ
ساری کائنات دی رضا اللہ دی رضا ہے، اللہ دی رضا میں مصطفیٰ دی رضا ہے کہ جس طرح میں راضی ہوں نہ اللہ منو راضی عطا فرما چھڑ دے۔ حضرات رب کائنات نے فرمایا جبریل جا اج یار نو لے کے آ، اج یار نو بلا کے لے کے آ، کیا جسی اپنے یار دا دیدار بھی کریے اور اپنا دیدار بھی اپنے مصطفیٰ نو کروائیے۔ جبریل علیہ السلام دے نال جس وقت دے مذاکرت ہو رہے ہیں، مولا کلیاں جانا ہے، فرمایا کلیاں نہیں جانا، اج 70,000 فرشتیاں دی فوج نال لے کے جا، اج کلیاں نہیں جانا، 70,000 فرشتیاں دی فوج نال لے کے جا اور اعلان کر دے سارے جنت دے دروازے نو کھول دیو، جنت نو سجایا جائے، جہنم دے دروازے بند کر دیو۔ جبریل علیہ السلام نے اعلان فرمایا، آواز آئی جبریل خیر ہے، اج سارے جنت دے دروازے کھول دیتے گئے نے، جہنم دے دروازے بند کر دیتے گئے نے۔ جبریل علیہ السلام کہندے نے اج بڑا اللہ دا عظیم مہمان آ رہے نے۔ رب کائنات نے فرمایا جبریل جا جنت دے باغات چلا جا، ایک سونا جیا پیارا جیا براق لے جا جتے ہوتے اج ساڈا حبیب سوار ہوئے گا۔ اختصار دے نال جبریل علیہ السلام جنت دے باغات دے اندر آئے، خوبصورت براق، جبریل دی نظر جا رہی ہے، بڑے بڑے خوبصورت براقاں دے نظر جا رہی ہے۔ جے تسی ذوق نہ سبحان اللہ بولو پھر میں اس میدان چ لے کے چلنا اور اس عقیدے اور اس ایمان دے نال بیٹھیا جے کہ جڑا دلو سرکار نو پکار دینا حضرت جو دے تے کرم ہو جاندہ جے، جڑا عاجزی انکساری محبت اقتصار مصطفیٰ تاجدار کائنات دے نال محبت کر دے نہ وفا کر دے۔ اور امام بخاری اس بات نقل کر دینے، آپ کہنے لوگو میرے تیرے پکارن چ کمی ہو سکتی ہے، مصطفیٰ دے کرم کرن چ کمی نہیں ہو سکتی۔ آ مسلمان بھائیو جس وقت رب کائنات دی بارگاہ دی اندر اج جبریل امین نے عرض کی مولا اج کلیاں جانا ہے، فرمایا جبریل نانا مولا اج کی قانون اج کی دستور ہے؟ رب کائنات نے فرمایا جبریل اج 70,000 فرشتیاں دی فوج نال لے جا۔ آؤ بابا جی معراج مصطفیٰ دی اس عظیم محفل پاک دے اندر آنے والو آج سنیا جے میرے مصطفیٰ کی معراج کیے، مصطفیٰ دی معراج کیے، میرے امام الانبیاء مدینے دے تاجدار نال وفا کرنے والو آج رب کائنات دی بارگاہ دے اندر جبریل نے عرض کی مولا میرے اللہ اج کلیاں جانا ہے، فرمایا نانا جبریل اج 70,000 فرشتیاں دی فوج نال لے جاؤ، جا جا کے اعلان کر دے آج سارے جنت دے دروازے کھول دیتے جان، آج جہنم دے دروازے بند کر دیتے جان۔ جبریل امین نے اعلان فرمایا میں ایک غیب چو آواز ہے جبریل خیر آج سارے جنت دے دروازے کھول دیتے گئے نے، آج کون آ رہا میں؟ جبریل امین بولے، جبریل امین لب کھولے کہندے آج رب دا مہمان آ رہا ہے، اج مدینے دا تاجدار آ رہا ہے، وَدُّحَا دے مکھڑے والا وَاللَّیل دیاں زلفاں والا حامیم دے کنڈنا والا اج او حبیب آ رہا ہے جڑا آدم علیہ السلام دا بھی نبی ہے، جڑا شیش علیہ السلام دا بھی نبی ہے، یعقوب علیہ السلام دا بھی نبی ہے، شیش علیہ السلام دا بھی نبی ہے، اج او آ رہا ہے جڑا جگ دا بھی حبیب ہے، رب دا بھی حبیب ہے۔ آج اس وقت جناب آنا جبریل امین جنت چلے گئے، آج باغات کے اندر دیکھے آؤ، آج براق دیکھتے جا رہے ہیں، ایک خوبصورت براق، اے عظیم تو عظیم براق، اے نبی دے غلاموں میرے مصطفیٰ نال پیار کرنے والوں، مدینے دے تاجدار نال محبت کرنے والوں، آج خوبصورت براق جبریل امین دی نگاہ پہ گئی، آج نظر اٹھی جبریل امین نے ویکھیا کی ایک براق جڑا انج جنت دے باغات دے اندر اپنے سر نو جھکائی بیٹھا میں اکھاں نم ہو گئیاں نے، اج زارو قطاری نہ رو رہی ہے۔ جبریل امین قریب آ گئے، اج تو کیوں رونا ہے؟ اج رون دا ویلا نہیں، اج عرش سجایا گیا، اج جنت نو سجایا گیا، اج رون دا ویلا نہیں، اج تے رب دا یار یار آئے،
اج تے رب دا یار آ رہا وے، اج تے رب دا حبیب آ رہا وے، اج رون دا ویلا نہیں، اج رونا کیوں پیا وے؟ براق نے زبان حال نہ لرز کی تھی جبریل کوئی اپنے حسن تے مال کری بیٹھا ہے، کوئی اپنے حسن تے نخریاں تے نال کری بیٹھا ہے، لیکن ایک وقت ایک ویلا رب کائنات نے اعلان فرمایا سی ایک مقام آ جانا میں، ایک ویلا آ جانا میں، اے عرشاں تے حبیب نے آ جانا ہے، عرشاں تے حبیب نے آ جانے۔ میں جس وقت جملہ سنیا ہے میں اس وقت مدینے دے تاجدار امام الانبیاء دی یاد دے وچ کدی رونا وا کدی تڑپنا وا۔ جبریل امین عرض کیتی مولا اے براق تے بڑے سونے نے، اے براقاں دے ناز بھی بڑے، انہاں دے نخرے بھی بڑے، لیکن ایک براق تیرے نبی دی یاد وچ روندا پیا ہے۔ اج غیب جو آواز ہے جبریل جڑا ساڈے یار نال تڑپ کے پیار کردا ہے اسی او دے تے کرم فرما دینے آج یہ دے کرم ہو گیا میں۔ جبریل لے جس براق نو جبریل امین نے قبول فرمایا، براق نو لے کے چلنے لگے۔ مولا ہن براق لے کے کلیاں جانے، فرمایا نا 70,000 فرشتیاں دی فوج نال لے جاؤ، اے نورانی فرشتے نال لے جاؤ۔ اج حبیب آ رہی میں، اے ویکھ میرے تیرے نبی دا پروٹوکول، اے ویکھ رب نو اپنے یار نال کڈا پیار ہے، اپنے یار نال کڈیاں محبتاں نے۔ رب کائنات نے فرمایا جبریل اے جنت چ سونے سونا لباس لے جاؤ، اے جنت دے وچ سونا لباس لے جاؤ تے سونے سونے برتن لے جاؤ۔ جبریل امین نے ساری چیزاں نو قبول فرمایا۔ اج جبریل چلے نے، ہن بابا جی وقت دے دامن چ اجازت کوئی نہیں، جبریل امین چل دے حضرت ام ہانی دے ویڑے دی اندر میرے نبی آرام فرما رہے نے، اکھ لگی ہوئی ہے وضحا دا مکھڑا میں۔ اوے یارو ذرا تصور تے قائم کری آجے، ذرا منظر نو سامنے رکھی آجے، وہ کڈا کو سونا چہرہ ہوے گا جدیاں قسماں اللہ دا قرآن اٹھا رہا ہے، کڈا کو سونا چہرہ ہوے گا جدیاں قسم اللہ دا قرآن اٹھا رہی آوے۔ او زلفاں کڈیاں کو سونیاں زلفاں یومن گیاں جنہ دیاں قسم اللہ دا قرآن اٹھا رہی آوے۔ او سینہ کڈا کو سونا سینہ ہوے گا جدیاں قسم اللہ دا قرآن اٹھا رہی آوے۔ آؤ پھر میں عظمت مصطفیٰ دے قرآن پڑھ کے مور لا دواں، اے ذرا سنیاں دا سینہ مدینہ بن جائے۔ اس مصطفیٰ دے چہرے دا ذکر اللہ دا قرآن اعلان فرمائے وضحا سونے منو تیرے چہرے دی قسم میرے نبی دیاں زلفاں دا ذکر اللہ دا قرآن اعلان فرمائے واللیل اذا سجا سونے منو تیریاں زلفاں دی بھی قسم اوے مسلمانوں میرا نبی جنہ گلیاں چ چلے اللہ انہاں گلیاں دی قسم اللہ دا قرآن اعلان فرمائے لا اقسم بہذا البلد سونے منو نہ گلیاں دی قسم جنہ گلیاں چ تیرے قدم لگی ہوئے نے۔ مسلمانوں میرے تیرے نبی اج آرام فرما رہے نے، ام ہانی دا ویڑا وے، ام ہانی دا گھر نے، اج حضور آرام فرما رہے نے۔ آنکھ لگی ہوئی ہے، جبریل امین آگے عرض کی تھی مولا میرے اللہ تیرا یار آرام پیا کردا ہے، اج آواز دے کے اٹھا لواں۔ فرمایا نانا جبریل اج یار نو آواز دے کے اٹھانا نہیں، او نبی موسیٰ دا دربار، او نبی عیسیٰ دا دربار، او نبی شیش دا دربار، او نبی یعقوب دا دربار، تو 1,24,000 کم و پیش انبیاء دی بارگاہ چ جاندا رہیا میں، اوتھے ادب دا دستور اور سی۔ مولا اج تیرے یار نو اٹھانا کہ رب کائنات نے فرمایا جبریل میں تینوں سارے نوری بنایا ہے لیکن تیرے ہونٹ کفور دے بنائے، کفور دے بنائے، ایک کفور بڑا ٹھنڈا ہوندا ہے۔ اے جبریل ذرا جھک جا میرے یار دے قدم چوم لے، میرا یار بیدار ہو جائے گا، میرا نبی اکھاں کھول لے گا۔ اوے مسلمانوں اگر عقیدے دی وضاحت کراں ہن غور کری آجے، اے فیصلہ ویڑے چ جا کے جبریل کنا کو جھکیا ہوے گا، جبریل کنا کو جھکیا ہوے گا۔ جبریل امین نے میرے نبی دے قدماں نو بوسا دیتا میں، حضور اکھاں کھولیاں جبریل خیر اج کیویں آیا ہے؟ عرض کیتی سونیا
اج وہی لے کے نہیں آیا، اج رب نو ملان واسطے آیا، اج وہی لے کے نہیں آیا، اج پیغام لے کے نہیں آیا، اج میں آپ نو لے کے جاواں گا۔ جبریل امین نے حضور دی بارگاہ دے اندر اج برتن پیش کیتے، آقا ذرا وضو فرما لیا جے۔ میرے مصطفیٰ نے وضو فرمایا۔ آؤ مسلمانوں، اج معراج دا آغاز ہویا، حضور دے سفر دا آغاز ہویا، مسجد حرام تو چلے نے، اج مقصد جناب اعلیٰ اے اقصی دا مقام آیا، اے رستے دے اندر ایک مقام آیا جنوں مدینے دا مقام کہندے نے، جنوں مدینے دی دھرتی کہندے نے۔ جبریل امین نے عرض کی سونیا اس مقام تے 2 رکعت نماز ادا کیا جے۔ میرے نبی نے 2 رکعت نماز ادا کی تھی۔ جبریل مقام کیڑا ہے؟ میرے مصطفیٰ دی بارگاہ، مدینے دے تاجدار دی بارگاہ۔ جبریل امین نے عرض کی سونیا اے دربار او دربار ہے، مکے تو جس وقت تسی ہجرت کر کے آ جاؤ گے اینو مدینے دا مقام کہندے نے، اینو مدینے دا مقام کہندے نے۔ سفر دا آغاز ہویا، دوسرا مقام آیا میں جبریل امین نے بارگاہ رسالت عرض کی سونیا 2 رکعت نماز ادا کرو۔ میرے مصطفیٰ نے 2 رکعت اج نماز ادا کی تھی۔ جبریل ایک ایڑا مقام ہے، جبریل امین نے عرض کی سونیا اے او مقام ہے جتھے رب کائنات نے نبی موسیٰ نو ایک کلام جناب اعلیٰ کلام کرن دا شرف عطا کیتا وے۔ حضور اگے چلنے نے، تیسرا مقام آ گیا۔ وہ نبی دے غلاموں جس وقت تیسرا مقام آیا، جبریل امین نے عرض کی سونیا وضحا دے مکڑے والیا واللیل دیاں زلفاں والیا، اج سیال کوٹ دی اس دھرتی دے بیٹھن والو، میرے نبی دے اے معراج دا جلسہ سننے والو، اج یہ وقت آ رہی آجے، اج وہ ویلا آ گئی آجے، اج یہ جلسہ تسی تے میں نہیں کر دے، اج وہ مقام آ جانے جتھے نبیاں نے بھی جلسہ کیتا میں۔ ذرا مقام دے جناب اعلیٰ میں منظر کشی نو بیان کرن لگا۔ تیسرا مقام آیا میں اے جبریل امین نے عرض کی دی لجپالا وضحا دے مکڑے والی آؤ، اے 2 رکعت نماز ادا کرو۔ حضور 2 رکعت نماز ادا کی دی۔ اے جبریل اے مقام کیڑا ہے؟ فرمایا عیسیٰ علیہ السلام دی اے ولادت گاہ میں، آخر زمان نبی حضرت عیسیٰ علیہ السلام دی اتھے ولادت ہوئی سی۔ اوہ مسلمانوں جس وقت حضور اگے چلے آج یہ مقام آ گیا، آج یہ ویلا آ گیا میں، آج وہ وقت آ گیا میں۔ میرے جس وقت مدینے دے تاجدار آج وہ عظیم مقام تے پہنچے نے، وہ مقام کوئی عام نہیں۔ آج نبی آدم بھی موجود، نبی عیسیٰ بھی موجود، نبی نوح علیہ السلام بھی موجود۔ ہن عقیدے دی وضاحت جملہ دینے لگا۔ میرے حبیب کبریاء نے ارشاد فرمایا، حضور فرماندے نے جس وقت میں سفر کر کے جا رہی ہوں مسجد حرام تو مسجد اقصی تک، میں رستے جو ویکھیا کی ہے نبی موسیٰ اپنی قبر انور دے اندر نے، لیکن جس وقت میں مسجد اقصی جی پہنچیا میں ویکھیا کی ہے نبی موسیٰ میرے استقبال واسطے کھڑے نے۔ میں کہا یارو اور میرے نبی دے آج جناب اعلیٰ حضور دی عزت مصطفیٰ دی ناموس سے پیرا دین والی ہو، آج جڑا بیمان آکھے حضور مر کے مٹی ہوں گے۔ میں کہا تیرا نبی ہے، سنیاں دا نبی تے ہو نبی ہے، نبی موسیٰ کلیم اللہ معراج دی رات میرے تیرے نبی پیچھے ہاتھ بن کے کھڑے ہون۔ نبی موسیٰ جناب اعلیٰ اپنی قبر دی اندر بھی حضور فرما رہے ہیں میں مسجد پہنچیا، نبی موسیٰ میرے استقبال واسے اس مسجد بھی ملے۔ اور سنیوں فیصلہ آپ ہی کرے آجے جڑا نبی موسیٰ کلیم اللہ میرے تیرے نبی دے پیچھے ہاتھ بن کے کھڑا ہوئے، اس مقتدی دی احسان امام الانبیاء دا کی مقام ہوئے گا۔ اللہ توجہ ہے جی، بولو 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 سبحان اللہ۔ یہ فقیر دا ریکارڈ ہے، یہ وجدان چرائی صاحب اس بات دے گواہ نے، میں 2 گھنٹے لگاتار ترنم کر سکنا ہے، سائیاں دا کرم ہے۔ یہ اپنے آپ نہیں گل بندی ہے، سائیاں دا فضل اور کرم ہوئے تے پھر گل بندی ہے۔ بات نو سنیا جی،
اللہ اکبر توجہ ہے جی. حضور نے 3 مقام تے نماز ادا کی تھی. عظیم مقام نے. جس وقت مدینے دے تاجدار پہنچے نا سارے نبی قدار بنا کے کھڑے نے. آئے ہائے ہائے. اج جلسہ تساں تے میں نہیں سجایا اے جلسہ اتھے بھی سجیا جے. قطاراں بنی ہیں. حضور تاجدار کائنات نے تمام انبیاء دی جماعت کرائی. تمام نبیوں دی جماعت کرائی. حضور تاجدار کائنات نے فرمایا جس وقت میں تمام انبیاء دی جماعت کرائی اج سارے انبیاء دا خطبہ دا آغاز ہویا. نبی آدم علیہ السلام. اللہ دا بڑا کرم, اللہ دا بڑا فضل کہ اللہ کریم نے منو نبوت دا تاج پہنایا. اپنے مقامات نو بیان کر دے جا رہے. ہن وقت نو مد نظر رکھنا ہے. روتلو قرآن دی دلیل نو ذہن دے اندر رکھنا ہے. اپنی عقل نو نہیں دوڑانا کہ مسجد حرام مسجد اقصی سفر ایرے تے سفر دا آغاز ہویا ہے تے رات دے تھوڑے جے حصے دے اندر حضور تاجدار کائنات صلی اللہ تعالیٰ علیہ وسلم آج سارے نبی خطبہ ارشاد فرما رہے ہیں. میرے مصطفیٰ تاجدار کائنات نے فرمایا آج خصوصی خطاب دے ٹائم دا وقت آ گیا. خصوصی خطاب دا ٹائم دا وقت آ گیا. حضور تاجدار کائنات نے فرماندے نے پھر میں اتھے خطاب فرمایا. میں مصطفیٰ تاجدار کائنات نے خطاب فرمایا تے جے تسی سبحان اللہ بولو میں نظرانہ نظر تہاڈی بارگاہ پیش کراں. کیوں کیسا مقام ہو کیسا ویلا ہوئے گا. ذرا اس مقام نو سامنے رکھیا جے نا تے پھر اور لطف آئے گا. کیوں کیسا مقام ہوئے گا جتھے نبی آدم تو لے کے نبی عیسیٰ تک سارے انبیاء موجود ہونگے. خطاب کرنے والا کوئی عام نہیں بلکہ زہرہ پاک دا بابا جان خطاب کر دے ہونگے. آؤ مسلمانوں آج وقت ویلا آیا. میرے حضور تاجدار کائنات سارے انبیاء دی جماعت کرائیے. اے مصطفیٰ اپنی مسند تے کھڑے ہو گئے. ہن بابا جی جملہ سنے آجے آج اس سینے دی اندر اپنے مصطفیٰ دی تعظیم مصطفیٰ دی عظمت حضور دے شان تے مقام نو ذرا سن کے جائے آجے. اے میرے مصطفیٰ جس وقت کھڑے ہوئے نے میرے مصطفیٰ نے خطاب فرمایا. حضور نے اللہ کریم دی حمد و ثنا نو بیان کیتا وے. اللہ کریم دی تمام تعریفات نو بیان کیتا. آج احسان دے جملے پیش کر رہے نے. میرے مصطفیٰ نے فرمایا میں اللہ کریم دا احسان مند میں اللہ کریم دا شکریہ ادا کرنا وا. اے جن نے منو سارے انبیاء دے سامنے کھڑا کیتا وے. میں جناب اعلیٰ آیا تے سارے دعا کر دے لیکن اللہ نے مقام کی عطا کیتا وے. اللہ نے شانہ کی عطا کیتیاں نے. میں گواہ بن کے آیا وا. میں لوکاں نو جنت دی بشارت دین واسطے آیا وا. میں لوکاں نو جہنم دا ڈر سنان واسطے آیا وا. میں حق دے باطل نو الگ الگ کرن واسطے آیا وا. میں اپنے غلاماں نو شانہ تے مقام دین واسطے آیا وا. اوے نوجوانوں میرے نبی نال پیار کرنے والوں آج وہ جلسہ سجیا ہویا وے. میرے مصطفیٰ نے اپنی امت دا ذکر کیتا. حضور فرماندے نے میری امت آئی تے سارے دعا کرتے وے آئی تے سارے دعا کرتے وے لیکن میری امت دی بڑی شان ہے میری امت دا بڑا مقام ہے. ہن اپنے نبی امام الانبیاء دی لجپالی ویکھے آجے اپنے مصطفیٰ دا کرم ویکھے آجے جڑا انبیاء دی جماعت دی اندر آج میرا تیرا ذکر کر رہے آویں. نبی ابراہیم علیہ السلام اے جس وقت آخری مقام سجی آویں اے میرے مصطفیٰ دا بیان مکمل ہویا. نبی ابراہیم علیہ السلام بولے نے لب کھولے نے. نبی ابراہیم علیہ السلام نے پیغام دیتا اوے سارے انبیاء دی بارگاہ دی اندر آج سارے رسولاں دی بارگاہ دی اندر نبی ابراہیم علیہ السلام بولے نے کہندے نے جتنیاں بھی صفات اے جتنی بھی تعریفات اے محمد عربی نے بیان فرمائیاں نے. اے مصطفیٰ سارے نبیاں تو افضل اے مصطفیٰ سارے نبیاں تو اعلیٰ اے مدینے دے تاجدار سارے نبیاں تو اعلیٰ. ہن اگلا جملہ سن کے تڑپ جاؤ گے. میرے مصطفیٰ دی بارگاہ 1,24,000 کم و بیش انبیاء دا جلسہ ہو رہا وے. اوے سنیو نبی ابراہیم علیہ السلام کہہ رہے نے. ہن جملہ بابا جی سن کے تڑپ جاؤ گے. نبی ابراہیم علیہ السلام کہہ رہے نے اے نبی امام الانبیاء مدینے دے تاجدار اے سارے نبیاں تمہیں افضل نے. انہاں دی امت سارے نبیاں دیاں امتاں دے وچوں بھی افضل نے.
میرے مصطفیٰ مدینے دے تاجدار امام الانبیاء مدینے دے تاجدار آخری خطبہ فرمایا وے اے جے مسجد حرام تو مسجد اقصی دا سفر اج مسجد اقصی تو سفر دا آغاز ہویا حضور براق تے سوار ہوئے نے بڑے اقتصاد دے نال اے جس وقت براق تے سوار ہون لگے اکھاں نم ہو گئیاں نے جبریل امین عرض کیتی سونیا لجپالا رون دی وجہ کی ہے فرمایا جبریل میں تھی اج عرش اعلیٰ تے جا رہی ہاں اپنے رب دے حضور جا رہی ہاں اے جبریل میری امت بڑی گناہگار ہے میری امت بڑی سیاکار ہے غیب الہی جو آواز آئی ہے جبریل اج یار نو کہے آجا اج پریشان نہیں ہونا جڑا جڑا تیرا ہوئے گا اسی او دے تے کرم فرما دینا ہے اسی عہدے دے کرم فرما دینا میں تے میں تے انج کر کے نقشہ بیان کر کے گئے نا جدو میدان سجیا ہوئے گا اے منظر سجیا ہوئے گا اے جس وقت سارے گناہگار نہیں آ جانے گناہگار ہر جو محشر میں فریاد کریں گے اوتھے میرے تیرے مصطفیٰ نے آ جانے امام الانبیاء نے آ جانے آج میں پیغام دے رہے آجے اپنی زندگی دی اندر حضور نل بابا جی وفا کر جائے آجے مدینے دے تاجدار نل وفا کر جائے آجے اور میں تے صدا دے کے کہہ رہی ہوں اوتھے آقا نے کرم فرما دینے حضور کہن کے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے اگلا نقشہ ذرا سامنے رکھے آگے سارے سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں سارے سجدے میں ہوگا تو کھل جائیں گی زلفیں پھر امتی کی بخشش کا اصرار کریں گے آج حضور سجدے جو سر رکھیں گے مولا میری امت بڑی گناہگار ہے میری امت بڑی سیاکار ہے میرا عقیدہ ایمان ہے اس وقت غیب جو آواز ہے گی سونے آج پریشان نہیں ہونا آج پریشان نہیں ہونا آج تے مقام نو سجایا ہی تاں میں آج اسی اپنے نبی دیاں شانہ دسنا چاہنے ہوں اے مقام نو سجایا ہی تاں میں آج اسی دسنا چاہنے ہوں اے ساڑے حبیب دا کون ہے آج مقام اسی دسنا چاہنے ہوں اے جس وقت جناب اعلیٰ حضور سجدے سے سر رکھیں گے مولا میری امت گناہگار ہے میری امت سیاکار ہے آج غیب الہی چواز ہے کہ سونے پریشان نہیں ہونا ذرا سجدے تو ساری چکو یہ کہہ رو غضب میرا تیرے دشمن کے لیے ہے آج یہی پیغام دے رہے ہیں آج جناب اعلیٰ اس مرکز دا بھی یہی پیغام آج جناب اعلیٰ حاجی اسحاق صاحب دا بھی یہی پیغام قبلہ شاہ جی دا بھی یہی پیغام آؤ میرے مصطفیٰ نہ لگ جائے آجے حضور نہ لگ جائے آجے مدینے دے تاجدار نل وفا کر لیں آجے اس وقت تو میدان سج جانا میں ایک غیب کی آواز ہے گی یہ کہہ رو غضب میرا تیرے دشمن کے لیے ہے ہم اگلے جملے دے لطف رہنے تیرے چاہنے والوں سے تیرے چاہنے والوں سے سنیا جے بابا جی سنیا جے تیرے چاہنے والوں سے تیرے چاہنے والوں سے اگر ٹائم دی اندر نزاکت ہوئے رب کعبہ دی قسم ایک جملے کے اندر رہا تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے حضور تاجدار کائنات مدینے دے تاجدار امام الانبیاء دے سفر دا آغاز ہو جاوے حضور براق دے سوار ہوئے نے اس براق دی رفتار کی ہے جتھے نگاہ جا رہی ہے اوتھے قدم جا رہی آوے آج براق سوار ہویا پہلا یا سمانا آیا آج ملاقات کی دینال ہن بابا جی جملہ سنیا جائے بڑی ذمہ داری نہ لرز کر رہی آواں اے مسجد حرام تو مسجد اقصی نبی آدم علیہ السلام موجود نے پہلا یا سمانا آیا میرے حضور امام الانبیاء دی ملاقات نبی آدم علیہ السلام نہ لوئی دوسرا آسمان آیا اے نبی یحییٰ نبی عیسیٰ نہ ملاقات اے مقام جاری ہے اے مقام سجیا ہویا ہے آج نبی جا رہے ہیں اے آسمانہ دی بلندیوں اے آسمانہ دا مقام اے نبی دے غلاموں آج چھٹا آسمان آ گیا حضور امام الانبیاء دی ملاقات ہونے تھے کہ ذمہ داری نال بات کرنے لگا حضور مسجد حرام تو چلے میرے مصطفیٰ نے فرمایا مقام دے وچ جناب اعلیٰ ایک رسے
دے اندر میں ویکھیا کہ نبی موسیٰ کلیم اللہ ایک سرخ ٹیلا او دے قریب نبی موسیٰ کلیم اللہ دی قبر انور آپ اپنی قبر انور دے جلوہ کرنے نبی موسیٰ نے منو سلام پیش کیتا میں جواب دیتا ہن عقیدے دی وضاحت کرن لگا اے توجہ بابا جی میرے ور رکھے آجے مسجد اقصی دا مقام آیا نبی موسیٰ کلیم اللہ نے میرے تیرے نبی پیچھے نماز ادا کی تھی ہن چھٹا آسمان آیا نبی موسیٰ چھٹی آسمان تے ہن عقل تسلیم نہیں کرے گی ہن جناب آلہ ایتھے سنیاں دا کیتا واضح ہو رہی آوے او اللہ کریم او اللہ دیاں شان یرا قبر انور دے اندر بھی نبی موسیٰ کلیم اللہ نو رکھے مسجد اقصی دا مقام آ جائیں اس مقام دے ہوتے بھی نبی موسیٰ کلیم اللہ جلوہ گر آج چھٹا آسمان آ گیا ستواں آسمان آ گیا اوہ نبی دے غلام حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات اختصار نال عرض کرنا چاہنا وا اے حضور سدرۃ المنتہا جبریل نال مسجد حرام تو چلے تے جبریل نال مسجد حرام تو مسجد اقصی جبریل نال اے جناب اللہ پہلا آسمان اے جبریل نال اے دوسرا آسمان آیا جبریل نال تیسرا آسمان آیا جبریل نال اج جناب اللہ عقیدے دی وضاحت جڑے کہندے نے جبریل میرے نبی دا استاد اج میں دسن لگا وا او استاداں دی شان تے اعلی ہوندی ہے استاداں دا مقام تے اعلی ہوندا ہے لیکن جبریل اج دس رہی آویں اج براق نو پھڑ کے جبریل دس رہی ہے اوے سنن والو اے جملہ سن جائے آجے اوے سنیو کسے دے جملے دے ہوتے اے نہ اپنا کان رکھے آجے جڑا آکھے جبریل استاد تو ناز اللہ نبی شگیر دیں میں کہا نا اج جبریل امین اے لگامہ پھڑ کے دس رہے نہیں میں مصطفیٰ دا جنابی آلو اج استاد نہیں میں مصطفیٰ دا تے نوکر تے خادم بن کے آیا وا پہلا آسمان تے جبریل نال دوسرا آسمان تے جبریل نال اج سارے نبیاں نال ملاقات ہو رہی ہے ہن معراج نو ذرا سامنے رکھی آجے او تو اللہ دا قرآن سامنے رکھی آجے لیلم من المسجد الحرام الى المسجد الاقصی اے رات دے تھوڑے جے حصے دے اندر اے تیرے جناب اعلی معراج دا آغاز ہویا وے اے ستواں آسمان آیا سدرۃ المنتہا آیا جبریل رک گیا وے آگے جان دی اجازت کوئی نہیں آگے جان دی اجازت کوئی نہیں وقت دامن چ گنجائش نہیں اے جمعے تے عرض کراں گا آگے جان دی اجازت کوئی نہیں سدرۃ المنتہا وے اج میرے تیرے نبی نو جنت دی سیر کرائی جا رہی ہے جنت دے محل دی سیر کرائی جا رہی ہے سونیا اے جنت دے محل دی سیر کر لو میرے مصطفیٰ نے جنت دی سیر کی تھی جنت دے محل دی سیر کی تھی میرے مصطفیٰ نے فرمایا آج میں جنت دے بغار دی سیر کر رہی ہوں اوے میرے غلاموں اے حضور میرا آج تو جس وقت واپس آئے نے حضور نے آ کے خطاب فرمایا اے جنت دیاں بشارتیں عطا کیتیاں اے جنت دی خوبصورتی نو بیان کیتا ہے اے تسی تے میں اس رستے تے چل سکیے اساڈی منزل دے اندر آسانی ہو جائے میرے مصطفیٰ نے فرمایا اللہ دی جنت بڑی خوبصورت جنت ہے اللہ دا مقام بڑا خوبصورت مقام ہے میں کوئی شے ٹچ نہیں پیا کردا اپنے نبی دا فرمان سنا رہی ہاں میرے مصطفیٰ نے فرمایا میں 4 جنتاں دی سیر کی تھی اے جناب اعلی ایک میں جنت نو ویکھیا اے جناب اعلی ساریاں جنتاں اعلی تو اعلی مقام اعلی تو اعلی رتبہ اے جناب اعلی مقام در مقام ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اج جنتاں دی اندر بھی مقامات لیکن ایک مقام دی اندر اتنا فاصلہ وے جتنا زمین تھی آسمان دے درمیان فاصلہ لیکن سارے تو اعلی مقام دے ہوتے اے فردوس نو اعلی مقام عطا کیتا گیا وے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں 4 نہراں ویکھیاں ایک دودھ دی نہر ایک پانی دی نہر ایک شہد دی نہر اور نبی دے غلاموں انہاں جملیاں نو ذرا یاد کریں آجے اج حضور نال وفا کر جائے آجے اے زندگی دے گزر جانی ہے اے زندگی دے ننگ جانی ہے لیکن یار دے نال ہو جائے آجے حضور نال ہو جائے آجے اوتھے بڑیاں موجاں لگنیاں نے لیکن نبی دے غلاماں نو موجاں لگنیاں نے میرے مصطفیٰ نے فرمایا اے 4 نہراں نے ایک پانی دی نہر ایک دودھ دی نہر ایک شہد دی نہر تے جناب اعلی ایک جناب بڑی عظیم نہر ہے ایک شراب دی نہر بھی ہوئے گی جڑی جنتیاں نو جناب اعلی اے شراب کیتا جائے گا میرے مصطفیٰ نے فرمایا اے جنت دا اعلی مقام اے جنتیاں نو جناب اعلی اے جوانی عطا کی جائے گی اوتھے کدی بھی موت نہیں آ سکتی کدی بھی بیماری نہیں آ سکتی او نبی دے غلاموں او جنت بڑی عظیم جنت جے اج محنت کر جائے آجے اج بابا جی حضور نال وفا کر جائے آجے اج اس جنت دی طلب دی اندر اس جنت دی طرف دی اندر حضور نال وفا کر جائے آجے اختصار دے نال حضور جنت دے اندر مشاہدہ فرما رہے نے میرے مصطفیٰ نے فرمایا پردیاں نو اٹھایا گیا وے میں جہنم دا مشاہدہ کیتا میں جہنم نو ویکھیا وے جس وقت میں جہنم نو ویکھیا ہن میرے مصطفیٰ نے فرمایا اے
جناب آلا چند بندے ایسے نے جنہ دے پیٹ باہر آئے نے پیٹ بڑے ابھرے ہوئے نے حضور تاجدار کائنات نے فرمایا میں ویکھیا کی ہے انہاں دے پیٹ دے اندر جناب آلا بڑے بڑے وڈے سپ نے جڑے انہاں دے پٹھیاں چوں نظر آ رہے نے میرے مصطفیٰ نے فرمایا جبریل اے کون لوگ نے جبریل امین نے عرض کی سونیا اے دنیا دے اوتے رہ کے سود کھان والے بابا اے ہاتھ بن کے التجا کراں گا اے وجدان ویڈیو ریکارڈ ہو رہی ہے اے اپنے سوشل میڈیا دے دوست صاحب اے فقیر ہاتھ بن کے التجا کرنی آئی زندگی دے اندر غریبی کٹ لے آجے اے زندگی دے اندر بھوک کٹ لے آجے لیکن میرے مصطفیٰ دے فرمان میں من جائیں میرے مصطفیٰ دے فرمان دی عمل کر جائیں میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر جبریل عرض کی سونیا اے سود کھان والے لوگ نے بابا جی ہاتھ بن کے عرض کرانگا جے بڑی بڑی دوروں نزدیک تو احباب چل کے آئے ہو اے کدی بھی سود والے معاملے چ نہیں جانا اے سود والے رستے تے نہیں جانا میرے مصطفیٰ نے مشاہدہ فرمایا حضور مدینے دے تاجدار نے ویکھیا کی ہے اے جناب اللہ چند بندے جنہ دے سر نو کچلیا جا رہی ہے ایک باری سر کچلیا جاندے پھر انہاں دی جناب اللہ انہاں نو مقام تے کھڑا کیتا جاندے میرے مصطفیٰ نے فرمایا جبریل اے کون لوگ نے جبریل امین نے عرض کیتی لجپالا اے او لوگ نے جڑے دنیا دے اوتے رہ کے اے جناب اللہ اے فرض نمازاں نو قضا کر دیندے سن انہاں نو احساس بھی نہیں سی ہوندا اے بوجھ بھی نہیں سی لیندے اج انہاں دے سر کچلے جا رہے نے بابا جی اے ہاتھ بن کے التجا کرانگا جے اے جے نماز بھی نہ پڑھ دے اے نمازی بن جایا جے اے نماز دی بڑی فضیلت جے اے نماز دا بڑا مقام جے اس جناب اعلیٰ اسی شرمندگی تو بچ جاواں گے بہرحال اے جہنم دا مشاہدہ کیتا کئی لوگاں نو میرے حبیب نے دیکھیا غیبت والیاں نو دیکھیا چغلی والیاں نو دیکھیا انہاں دیاں سزاواں دا مشاہدہ کیتا وے اج مصطفیٰ تاجدار کائنات ہن اختصار دے نال میرے حبیب امام الانبیاء نے اے سارے پردیاں نو ہٹایا گیا وے اج اپنے رب دا دیدار کیتا وے ہن مسلمانوں ذرا غور کریں آجے جس وقت اپنے رب دا دیدار کیتا اج تحفے بھی ملے نے اج شانہ بھی ملیاں نے اج مقام بھی ملے آوے اج راز و نیاز دیاں گلاں بھی ہوئیاں اختصار دے نال میرے حبیب امام الانبیاء مدینے دے تاجدار نو اے سورۃ بقرہ دی 2 آیات تحفہ پیش کیتیاں گئیاں میرے مصطفیٰ مدینے دے تاجدار نو اللہ نے شانہ عطا کیتیاں نے اے مقام عطا کیتا وے اے رتبے عطا کیتے نے میرے حبیب نو 50 نمازاں دا تحفہ ملیا حضور جس وقت سارا مقام حضور سارا منظر آج جناب اللہ ہر چیز دے تحفے لے کے چلے چھٹا آسمان آیا نبی موسیٰ کلیم دے نال ملاقات کی لے کے آئے 50 نمازاں دا تحفہ آکھیا جاؤ واپس چلے جاؤ اللہ دے حضور التجا کرو اے نہیں انیاں پڑھ سکن گے جس وقت حضور واپس گئے 45 نمازاں پھر آ رہے نے پھر جا رہے نے اختصار دے نال آج 5 نمازاں رہ گئیاں نبی موسیٰ کلیم اللہ نے اے جس وقت پھر عرض کی تھی حضور فرماندے نے نا کلیم اور میں واپس نہیں جاواں گا میرے رب دا فیصلہ وے میرے رب دا وعدہ وے جس بات نو کیتا جائے اللہ انہوں پورا عطا کر دے ہن بابا جی اجر و ثواب دین لگا جے اج مقام دین لگا جے اج فضیلتاں عطا ہون لگیاں نے میرے حبیب بولے نے لب کھولے نے میرے مصطفیٰ مدینے دے تاجدار امام الانبیاء نے فرمایا نبی موسیٰ اللہ نے تے 5 عطا کیتیاں نے لیکن رب کہہ رہی ہے سونیا جڑا 5 ادا کرے گا اسی 50 نمازاں دا ثواب عطا کر دیواں گے اللہ کئی ایسے مقام نے ٹائم ہی کوئی نہیں حضور تاجدار کائنات فرمایا 5 نمازاں دا تحفہ لے کے آیا سائیں فرماندے نے جڑا 5 پڑھے گا اسی 50 دا ثواب عطا فرما دیواں گے اج کون ہے جڑا اس عظیم پروگرام دے اندر بیٹھ کے میں نہیں کہندا ہاتھ چکو وعدہ کرو لیکن اپنے دل نال وعدہ کرو کہ سائیں جی وقت گزر جائے غربت آئی ہے تے آ جائے سارے مقام برداشت کر سکنے ہیں لیکن نماز نہیں قضا کر سکتے